یونس علیہ السلام کو مچھلی جڑی ہے پیٹ گھن گدا نگل گئی آئی نا اوندا بئی ایک نظم آئی نظم تو مچھلی پکا میں دھانتی آواں او والا او آندے تو مچھلی پکا تے میں دھانتی آواں او سنا کھلیاں مشانہ نور دیاں تے عرشاں دے جاواں دی حد مک گئی ٹردا پھردا مزار میں آوے بازار پئی مچھلی وکاوے گھن کر گیا گھر کی تس امر تو مچھلی پکا میں دھاتی آواں ڈھنگ بناون دی حد مک گئی کھلیاں مشالہ نور دیاں تے عرشاں دے جاواں دی حد مک گئی تو مچھلی پکا میں دھاتی آواں گڈوی کپڑا نہر سے دریا آئے تو ہوتا دیر سے تریا ہائی مرد من عورت گئی عورت بناون دی حد مک گئی ایک جٹ دے نال کی تو سجال جمائے سو 7 بال آکھیو س مولا تیری کمال واہ واہ بال ونجے دا مچھلی چھڑیندی بیٹھی ہے تے گڈوی کپڑا میں نہر دے پین سے مرد بن گیا اون آکھیا نبی پاک دی ذال ہے مسلمان آکھیا نبی پاک مسجد نماز پڑھیے وضو دا پانی چلدا پے کونڈا مسیدہ ہلدا کھڑے وہ نہ مننی کوڑ بنی نہیں منیندا اتھاں کو مشکل آئی اکھ پھڑی دے وچ کو 12 سال گزار آیا والا دا سب کوئی تھیندا پے ہر شے میں موجود ہے صحیح مزہ آئی تھک پئیاں ہن عمر کتنی تھی گئی ہے عمر میری ہاں 91 سال دی بڑی بیٹھی آئی 91 سال ہے 91 سال دی بڑی بیٹھی آئی 90 کراس ہے ہاں پاکستان جنا بنیا ہے کتنے سال دیا میں پاکستان جنا بنیا ہے میں بڑی ساری